السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہوسو۔ تساں ویہدے پئے یوٹیوب چینل اشفاق احمد ولاگ۔ اج تہاڈے نال گل کرن لگا، اک بابے دے ترے پتر ہن، او آپس چ بڑے لڑدے بھڑدے رہندے ہن۔ بابا آکھا، کے کراں، بڑا انہاں نوں سمجھینا، لیکن اے سمجھدے کوئی نہیں میری گل۔ بابا کوئی انہاں نوں کم آکھا تاں او آپس چ لڑن لگ پون۔ او اک آکھا توں کر، دوجا آکھا تریجے توں کر۔ اتفاق انہاں ترنواں چ کوئی نہ۔ بابے اک دیہاڑے اپنے کول بلائے۔ بابے آکھیا، اک دا ناں احمد آہی تے اک دا ناں اجلیس آہی تے اک دا ناں فیصل آہی۔ جیہڑا سارے نال وڈا آہی نا، او فیصل آہی۔ سارے نال چھوٹا آہی احمد۔ بابے آکھیا، بس تساں تریوے جاؤ، باہروں اک گڈی لکڑیاں دی بنا لیاؤ۔ تے او تریوے نکل گئے تے لکڑیاں نہیں انہاں۔ انہاں آکھیا، ابا جی، اج کے کرنیاں لکڑیاں، اگے منگائیاں کدی نہ اے۔ تے اس آکھیا، میرے پترو، تہانوں دسدا، اج اک مت دینی ہے، اگر اے مت اس تے عمل کر۔ اس آکھیا، پترا، جے اے غلط عمل کر گئے، گل ذہن وچ پا لئی گئے، زندگی چ وی کدی وی کسے جائی تے مار نہیں کھاندے۔ عمل کرنا تہاڈا کم ہے، میرا کم ہے تہانوں مت دینا، دسنا۔ انہاں آکھیا، بھائی دسو۔ انہاں ترے گڈیاں لکڑیاں دیاں آنیاں۔ انہاں آکھیا، اک بھرا جیہڑا احمد ہے نا، او پہلے اک میں نہ بھن کے وکھاوا گڈی۔ او بھنن لگ پیا، کوئی نہ بجی اوہدے کولوں۔ وت دوجے نے آکھیا، توں اپنی بھن، کوئی نہ۔ تریجے کول وی، کسے کول وی کوئی نہ، کلے کولوں گڈی بجی۔ بابے آکھیا، بس اک گڈی نوں ترے بھرا رل کے بھنو۔ او تریوے لگے تے انہاں بھن چھڈی۔ او بابے آکھیا، پترا، اسی طرح اگر تساں کٹھے رہسو، تہاڈے چ اتفاق ہوسی، تہانوں کوئی ٹینشن نہیں، کوئی تہانوں تکلیف نہیں پہنچاؤن لگا۔ اگر تساں کلے ہو ویسو، آپس چ پھٹ ویسو سمجھو، رنجگیاں بن ویسن، بول چال کہ رنج ہوسو تاں ہر بندے دی نظراں وچ ہوسو۔ اس آکھیا، کٹھے ہوسو، تہانوں کوئی وی نہ چھیڑسی۔ اس آکھیا، اے تہانوں مت میں بڑی دتی آ، پہل تہانوں بڑا سمجھایا لیکن نہیں سمجھے، میں آکھیا شاید نہیں سمجھ آیا۔ اگوں ہن سمجھنا تہاڈا کم آ، ذہن چ پاؤنا تہاڈا کم آ۔ میرا حق بندا ہے تہانوں سمجھاؤنا۔ بہرحال بہتر ایہہ ہے آپس چ کٹھیاں رہنا چ اتفاق۔